ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا پہلا فائدہ لبے گا تانوں قرآن پاک دی تلاوت دا کہ تواڈے دلاں نوں سکون لب جائے گا زندگی دیاں ٹینشناں دور ہو جان گیاں دوسرا فائدہ سماعت فرماؤ قرآن پاک دی تلاوت دا دوسرا فائدہ اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو قرآن مومنین واسطے شفا بھی ہے قرآن مومنہ واسطے رحمت بھی ہے سمندری والے ہو گل سنو نا یار قرآن پاک شفا بن کے آیا جے آج بیماریاں بڑیاں عام نے ایڈیاں ایڈیاں جی بیماریاں آئیاں پوچھو میرے بزرگانوں اینا اپنے بچپن اندر اینا بیماریاں دا کدی نام بھی نہیں سی سنیا کسی نو ہیپاٹائٹس ہو گئی کسی نو جناب اللہ اکبر ڈینگی دی شکایت ہو گئی کسی نو شوگر ہو گئی کسی دا بلڈ پریشر ودن لگ جاندہ ہے اے بیماریاں کدی سنیاں نہیں سن حالیہ جڑی بیماری چل رہی کرونا والی پوری دنیا دا دیوالیہ ہو گئے پوری دنیا چ لاک ڈاؤن ہو گیا پوری دنیا دے ڈاکٹر جواب دے گئے نے پروفیسر جواب دے گئے نے کوئی علاج نہیں اس کرونا دا جنہ بچ سکتے ہو بچو احتیاط کر سکتے ہو کرو اللہ اکبر حضرات محترم دنیا دے ڈاکٹر جواب دے گئے اے فقیر تیرے واسطے نقصہ لے کے آئے کرونا دا بہترین علاج لے کے آیا کرو علاج کرونا دا بہترین دعائی کنو دین لگا جے اللہ دا قرآن پڑھیا کر تینو شفا لبے کی بیماریاں تو کیونکہ دنیا ساری دی گل غلط ہو سکتی ہے اے میرے مالک کہہ رہے ہیں قرآن تیرے واسطے شفا بنا کے بھیجے ہے ایک بڑی عجیب میں تھوڑے سامنے گل رکھا ویکھو نا اللہ دا کرے کسے بندے نو کوئی بیماری لگ جائے اور جاندا تیرے سمندری کسے اسپیشلسٹ ڈاکٹر دے کول تے جدوں نو چیک اپ کرواندا ہے او کئی ٹیسٹ کرن دے بعد کہندا تانوں بڑی موذی بیماری لگ گئی ہے ہن کرنا کی ہے ڈاکٹر جی اونے ایک لسٹ بنا دینی ہے اے 10 چیزاں میں تانوں لکھ دتیاں نے اے 10 چیزاں دے قریب نہیں جے جانا اے 10 چیزاں تسی استعمال نہیں کرنیاں اگر کرو گے تہاڈی طبیعت اور خراب ہو جائے گی شفا نہیں لبے گی ڈاکٹر جی جے اے نہ کھادیاں تے میں کھانا کیے آندا میں 5 چیزاں ہور تانوں لکھ کے دینا اے تسی کھانیاں جے بعد دفعہ ایسا ہوندا ہے یار اے چیزاں اللہ نے ساڈے تے حلال بھی کیتیاں ہویاں نے سانوں پسند بھی بڑیاں ہوندیاں نے پر شفا لین واسطے اسی انہاں چیزاں دے قریب نہیں جاندے کہ ساڈی بیماری دور ہو جائے او چیزاں کھان تے مجبور ہو جانے ہاں جڑیاں سانوں چنگیاں بھی نہیں لگدیاں پر ڈاکٹر دی من کے بڑی پابندی کرنے انہاں چیزاں تے سمندری والیا کدی سوچے میں نہیں آندا کہ ڈاکٹر دی گل نہ منو میں نہیں آندا پرہیز نہ کریا کرو پر ایک درد دل تیرے سامنے رکھا اوے اللہ دیا بندیا دنیا دے کام ڈاکٹر دی گل من کے او چیزاں چھڑ دتیاں نہیں جڑیاں میرے اللہ تیرے تے حلال کیتیاں نے او کھانا تیریاں تینوں چنگیاں نہیں لگدیاں تے میرا مالک جو کہہ رہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ قرآن تیرے واسطے شفا بنایا گیا ہے تے کیوں نہیں تو اللہ دے بندے شفا حاصل کرتا قرآن پاک تو ڈاکٹر دی منی بیٹھا ہے میرے اللہ دی کیوں نہیں مندا میرے مالک دی گل تے کیوں نہیں عمل کردا اینو شک پہ گیا میرے مالک دی گل تے اے دے تے تینوں یقین ہے اللہ تے یقین کیوں نہیں اوے قرآن پڑھیا کر اوے اللہ دے بندیا چل شفا لین واسطے پڑھ لیا کر اوے دوائی دے طور تے پڑھ لیا کر جویں صبح تے شام پابندی نال اپنی گولیاں دا اہتمام کرنا میڈیسن دا انجی صبح شام کوئی ایک ایک رکوع اللہ دے قرآن دا اہتمام کر لیا کر ویکھی شفاواں ملدیاں ویکھی اللہ تعالیٰ تیرے تے رحمت فرما دے اللہ اکبر اے فائدہ دوسرا لبے گا تانوں بیماریاں تو چھٹکارا لب جائے گا قرآن پاک دی تلاوت دے نال ایک تیسرا فائدہ میں تواڈے سامنے رکھاں تیسرا فائدہ قرآن پاک دی تلاوت دا اللہ اکبر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماتے نے اے فائدہ سننا ذرا پیار نال اج بندے کہندے نے مولانا 80 سال دی عمر ہو گئی بڑیاں بڑیاں میں دعاواں کیتیاں پتہ نہیں میریاں دعاواں قبول کیوں نہیں پی ہوندیاں کی مسئلہ بن گیا ہے مینوں اوندا نعمت بدل نہیں پیا ملدا اج میں تینوں نقصہ دے کے اوے موتی لے کے آیا میں چوڑیاں چ پا لو اج نقصہ لے لو او جڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے اللہ اس بندے دی دعا رد نہیں جے کردا اللہ اودیاں دعاواں قبول کردا ہے ایک نقصہ سماعت فرماؤ نقصہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے
ارشاد فرمایا اللہ اکبر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماتے صحیح مسلم دی روایت ہے اللہ اکبر ایک دن نبی پاک تشریف فرما لے تے حضرت جبرائیل علیہ السلام بھی میرے نبی کو بیٹھے آسمان تو ایک آواز آندی ہے جدوں آواز آئی آقا فرماندے نے جبرائیل ایک آدھی آواز ہے تے نبی پاک نو حضرت جبرائیل کہنے لگے سونیا آسمان دا جو او دروازہ کھولیا گیا جڑا اگے کدی نہیں کھولیا گیا او فرشتہ زمین تے اتریا ہے جڑا اگے کدی نہیں اتریا آگے میرے نبی کول فرشتہ میرے نبی نو سلام عرض کیتا ہے تے نالے کہندا سونیا میں تواڈے واسطے دو نور لے کے آیا دو نور اللہ اکبر کیڑے کیڑے اور میں ایک سورۃ الفاتحہ ہے الحمدللہ رب العالمین تے دوسری جناب تواڈے واسطے نور لے کے آیا سورۃ البقرہ دیاں دو آخری آیاتاں لے کے آیا تے سونیا اپنی امت دے لوگاں نو کہہ چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں دو آخری آیاتاں پڑھے گا تے پھر جو رب کولوں منگے گا اللہ انہوں عطا کر چھڈے گا دعاواں قبول ہون گیا قرآن دی تلاوت نال اے قرآن پڑھیا کر تے پھر اللہ کو منگیا کر لب جائے گا تینوں جو دل چاہے او مل جاوے صدا کریے تے انج کریے جو دل چاہے او مل جاوے صدا کریے تے انج کریے خدا قسمت بدل دے وے دعا کریے تے انج کریے مدینہ سامنے آ جاوے اتھرو بھیجیاں اکھیاں دے مدینہ سامنے آ جاوے اتھرو بھیجیاں اکھیاں دے مدینے والے آقا دی ثنا کریے تے انج کریے جو دل چاہے او مل جاوے لوے روے نہ لوڑ پھر کوئی کسے بھی در تے جاون دی سوالی نو جے خیراتاں عطا کریے تے انج کریے سوالی نو مزارچ نال سوں کے دسے آئے صدیق اکبر نے مزارچ نال سوں کے دسے آئے صدیق اکبر نے صدیق اکبر نے جے یاراں نال فاروقی وفا کریے تے انج کریے اللہ اکبر توجہ کرنا غور کر دے جہاں تین فائدے ہو گئے چوتھا فائدہ سماعت فرماؤ قرآن پاک دی تلاوت دا چوتھا فائدہ اللہ اکبر چاندے ہو اللہ دی رحمت تواڈے تے وسن لگ جائے چاندے ہو اللہ دی رحمت تواڈے تے برسے چاندے ہو ہر بندے دی خواہش ہے مولا دی رحمت لب جائے مولا دا کرم ہو جائے میرے تے اگر چاندے ہو تے پھر سنو پیار محبت دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دے کرام دے وچوں کسے ایک اللہ دے گھر دے اندر جنوں لوگ جمع ہو جاندے نے قرآن پڑھن لگ جاندے قرآن پڑھان لگ جاندے نے قرآن سکھن لگ جاندے نے قرآن آتے احکامات تے گل کرن لگ جاندے نے تے اللہ تعالی انہاں لوگاں تے سکینت نازل فرما دیندے نے راحت تے چین نازل فرما دیندے نے تے اللہ دی رحمت انہاں نوں اپنے گھیرے چ لے لیندی ہے ایمانداری دی گل مینوں اللہ تے ہاں امید ہے تسی مسجد اندر بیٹھے ہو قرآن بھی سن رہے ہو قرآن دے احکامات تے گلاں بھی ہو رہیاں نے مینوں امید ہے اللہ دی رحمت تانوں اپنے گھیرے چ لئی کھڑی جے اللہ اکبر تے جنوں اللہ دی رحمت گھیرے چ لے لیا او شیطان تو بچ گیا شیطان دی شرارتاں تو محفوظ ہو گیا اللہ دی پناہ چ آ گیا اللہ اکبر جڑا قرآن پڑھدا ہے اللہ دی رحمت اونوں گھیرے چ لے لیندی تلاوت کریا کر قرآن پڑھیا کر قرآن سنیا کر مبارک باپ دے مستحق ہو اگلی گل سناواں تے ایمان تازہ ہوئے حضور فرماتے نے زمین تے جدوں بندے اللہ دے گھر چ جمع ہو کے اللہ دا ذکر کرن لگ جاندے نے
تے آسمان تے اللہ اپنے فرشتیاں چ انہاں دا ذکر کرن لگ جاندے نے زمین تے تو میرے مولا دا ذکر کیتا آسمان تے اللہ تیرا ذکر کر رہے نے زمین تے تو اللہ نو یاد کیتا اللہ آسمان تے تینو یاد کر رہے نے اے بڑی وڈی سعادت دی بات ہے بڑی خوش نصیبی دی بات ہے ویکھو نا یار اج کسے بندے دا تذکرہ ایم این اے دے ڈیرے تے ہو جائے تو بندہ چھاتی چوڑی کر لیندا ہے ایم این اے دے ڈیرے تے میرے چرچے ہوندے نے اسمبلی ہال دے اندر کسے بندے دا ذکر ہو جائے تو وہ بندہ کہندا جان دے نہیں ہو اسمبلی ہال دے اندر میرے چرچے ہوندے نے اج پاکستان اخبار تے کسے بندے دا اشتہار لگ جائے وہ لوکاں نو وکھاندا پھردا ہوندا ہے اج جناب جیو نیوز تے اج کسے ہور بڑے چینل تے دنیا نیوز تے کسے بندے دی پٹی چل جائے کسے بندے دیا تذکرہ ہو جائے وہ بندہ لوکاں نو دسدا مینوں جاننا ہے جیو نیوز تے میرے چرچے ہوندے نے اوے دنیا دیاں گلاں نے او بندہ کڈا خوش نصیب ہوئے گا جدے چرچے بھی آسمان تے ہوندے پے نے تے کرن والا خود رب رحمان کردا پیا جے نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث مسلک اہل حدیث مولانا الیاس مدنی صاحب مولانا الیاس مدنی صاحب اللہ اکبر حضرات محترم اللہ اندے چرچے پہ کردا آسمان تے زمین تے تو اللہ نو یاد کیتا آسمان تے اللہ تینو یاد کر رہے نے اللہ دا وعدہ ہے اپنے بندیاں دے نال کہ مینوں یاد تو کر میں تینو یاد کراں مینوں یاد تو کر میں تینو یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اے ماڑیاں بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے پتھر دے وچ کیڑیاں نو وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو وی فکر نہیں کیونکہ دھاتا رزق پچھوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے اللہ اکبر حضرات محترم چار فائدے قرآن پاک دی تلاوت دے پنجواں فائدہ سماعت فرماؤ قرآن پڑھو گے نیکیاں دے انبار لگ جان گے قرآن پاک پڑھو گے نیکیاں کثرت نظر لبن گیاں آج تانوں انہاں نیکیاں دی قدر کوئی نہیں قدر ادوں ہوئے گی جدوں اللہ دی عدالت دے اندر تہاڈی سکی ماں تانوں ایک نیکی بھی نہ دتی ادوں تانوں اہمیت دا پتہ لگنا ہے اور نیکیاں کمایا کر قرآن پڑھیا کر کثرت نال نبی پاک علیہ السلام فرماندے نے جس بندے قرآن پاک دا ایک حرف پڑھیا اللہ اس بندے نو 10 نیکیاں عطا کر دے نے تے جڑا قرآن پاک یعنی اے بندہ پڑھدا الف لام میم اے قرآن پاک دا ایک حرف نہیں بلکہ 3 حرف نے قرآن سمجھ کے اللہ واسطے جڑا بندہ پڑھدا ہے الف لام میم اللہ اس بندے نو 3 نیکیاں عطا کر دے دے اوے قرآن پڑھی جا نیکیاں دے ڈھیر لاندا جا قرآن پڑھی جا نیکیاں دے انبار لاندا جا او جو میرے بزرگ بیٹھے ہوئے نے انہاں دے دین اندر آندا ہے کیویں پڑھیے قاری قرآن پڑھدا ہے تے جناب منٹاں چ پارا پڑھ دیندا ہے قاری قرآن پڑھدا ہے بہتیاں نیکیاں لے جاندا ہے اسی کی کریے ساڈی زبان موٹی ہو گئی ہن ساڈے کول صحیح طرح پڑھیا نہیں جاندا اڑن لگ پینے آ غلطیاں ہون لگ پیندیاں نے تواڈے واسطے خصوصی پیکج میرے نبی دیتا ہے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی کریم نے ارشاد فرمایا جڑا بندہ قرآن پاک دا ماہر ہے قرآن دا علم رکھن والا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے مقرب فرشتیاں دے نال ہوئے گا تے جڑا بندہ قرآن پڑھدا ہے تے پڑھدا اڑ جاندا ہے اڑن لگ پیندا ہے پھر پڑھن لگ پیندا ہے حضور فرماندے نے ایسے بندے واسطے اللہ نے 2 اجر رکھیا ہویا ہے 2 اجر تے میری جماعت دے بہت بڑے شیخ بابا جی یحییٰ میر محمدی رحمت اللہ علیہ جدوں بھی حدیث بیان کریا کر دے تے کہندے یار قرآن کیسی برکت والی کتاب ہے جنوں اللہ پڑھن دا بھی ثواب دیندا ہے تے پڑھدے آڑن دا بھی ثواب دیندا ہے ایسی کوئی ہے دنیا چ کتاب کہندے اللہ کہندے نے بابا تو پڑھ او چٹی داڑے والے بزرگا تو پڑھ قرآن پڑھ تو پڑھدا آڑے گا میں تینوں 10 پڑھن دیاں دینیاں نے تے 10 اڑن دیاں دینیاں
سبحان اللہ میں قربان جاواں نیکیاں دے انبار لگ جان گے نیکیاں دے انبار نبی پاک فرماندے نے جس بندے نے سورہ الکافرون قل یا ایھا الکافرون ایک مرتبہ تلاوت کی دی اللہ تعالیٰ قرآن پاک دے چوتھے حصے دے برابر اس بندے نو اجر عطا کرن گے اور نبی پاک فرماندے نے جڑا بندہ سورہ اخلاص یعنی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد جڑا بندہ اے قرآن پاک دی سورت ایک مرتبہ پڑھدا ہے اللہ تعالیٰ اس بندے نو قرآن پاک دے تیسرے حصے دی تلاوت جنہ ثواب دیندے نے ایک دن میرے کریم نبی مسجد نبی چا گئے صحابہ بیٹھے نے آقا فرماندے نے آج میں تنو 10 سپاریاں دی تلاوت نہ سناواں جی محبوبہ سناؤ میرے نبی نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ اکبر تے آپ چپ کر گئے صحابہ اندر آقا جی تسی تے کیا سی 10 پارے پڑھ کے سنانے نے اسی بڑے پیار نال بیٹھے سی ایک چھوٹی جی سورت پڑھی جے حضور فرماندے نے جیڑا بندہ قرآن پاک دی سورت ایک پڑھے گا اخلاص نیت نال اللہ 10 سپاریاں جنہ ثواب دین گے اور جڑا 3 واری پڑھے گا اللہ انہوں 3 پاریاں جنہ ثواب دین گے اجے بھی تو محروم رویں تے مرضیاں تیریاں نے اوے پڑھیا کر قرآن چلدا پھردا مسجد آ قرآن پڑھ گھر جا قرآن پڑھ بڑے فضائل نے قرآن پاک دے قرآن پڑھے گا نیکیاں دے انبار لگ جانے نہیں نیکیاں دے انبار سونے اللہ دے قرآن دی کثرت دے نال تلاوت کریا کر کثرت دے نال حضرات محترم اگے لے کے چلنا قرآن پاک دی تلاوت دا 6واں فائدہ میں تانوں دساں 6واں فائدہ آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ آقا فرماندے نے دنیا والیو تواڈے وچوں خیر والے بندے بھلائی والے بندے چنگے بندے او نے جڑے قرآن پڑھدے نے اور قرآن پڑھاندے نے تسی سمجھدے ہو جیندے کول گڈی چنگی او خیر والا جیندے کول کوٹھی چنگی او خیر والا جیندے کول دکان بڑی او خیر والا اور نہیں سونیا سمندری والے خیر والا قرآن والا خیر والا قرآن پڑھن والا خیر والا قرآن پڑھان والا قرآن پڑھیا کر اپنے بچوں نو قرآن پڑھایا کر اے دینی درسگاہ تیرے کولے اللہ دی توفیق و رحمت نال ایک مثالی ادارہ نہر بازار اندر تیرے کولے اللہ دی قسم لوگ مثالاں دیندے نے ایتھے جڑے قاری صاحب کول بچے پڑھے نے انہاں نو قرآن بڑا یاد ہے بڑے اچھے انداز نال بڑے صاف ستھرے کلاس اندر بچے بیٹھے ہوندے نے انتظامیہ بڑا تمام کر دیے اوے پڑھاؤ نہر بازار والی مسجد دے اندر اپنے بچیاں نو قرآن دیو تلاوت اجراب انہاں نو قرآن دی تعلیم اللہ دی قسم تر جاؤ گے چنگے رہ جاؤ گے اج اسی نے اللہ جی مولوی بنا کے کی کرنا ہے اسی تے پروفیسر بناواں گے اسی تے نو برگیڈیئر بناواں گے اسی تے فلاں عہدے تے پہنچاواں گے او اللہ دے بندیا بڑا پروفیسر بڑا برگیڈیئر پر قرآن بھی تے پڑھا لے اینو دین بھی تے پڑھا لے ایسا نہ ہوئے کل تیرا جنازہ اٹھے تے تیرے برگیڈیئر نو نماز جنازہ دیاں دعاواں نہ آندیاں ہون ایسا نہ ہوئے تو اپنے بچے نو دین ہی نہ پڑھایا ہوئے او انہاں نو دین پڑھا لے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ نبی نے سنکھا تو باپ نے باقی بچیاں نو انجینئر بنایا ڈاکٹر بنایا تے اے دے وقتاں تو نبی نے نو مدرسے بھیج دیتا اینو نظر نہیں آندا مدرسے والے آپے سنبھال لین گے اے باپ فوت ہو گیا وقت دے اتنے بڑے جید عالم بڑے اللہ دی توفیق و رحمت دے نال محنت کر کے اللہ نے کرم کیتا باپ فوت ہو گیا تے جدوں جناب خواب اندر آئے مولانا عبد المنان وزیر آبادی صاحب رحمت اللہ علیہ رحمت واسعہ فرماندے نے میرے جناب خواب دے اندر میرے ابو جی آئے تے جنت دے محلے سیر کر دے نے میں کہا ابو جی کی حال نے کی کیفیت ہے تے میرا باپ رو کے کہندا پتر کاش میرے باقی پتر بھی اکھا تو نبی نہیں ہوندے میں سارے نو قرآن پڑھا جاندا سارے نو دین پڑھا جاندا دین پڑھایا کرو اسی کہنے لو جی مولوی بنا کے کی لبے گا مولوی دی کڑی عزت ہے مولویاں دی کڑی شان ہے 15,000 تو بعد تے انہاں نو دیندا ہی کوئی نہیں 20,000 تو بعد تے مولوی دی تنخواہ ہی کوئی نہیں اے تیریاں دنیا دیاں گلاں نے اللہ دی قسم جے مولوی دی عزت نہیں پھر معاشرے چ کسے دی عزت نہیں جے عالم دین دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں اے جڑا فقیر تواڈے سامنے بیٹھا ہے میری کی اوقات ہے تسی تھلے بیٹھو تے میں کرسی تے بیٹھا میری کی حیثیت ہے کہ مینوں تسی سارے جان دیو وہ اے قرآن دیاں برکتاں اے دین دیاں برکتاں اج پوری دنیا اندر قاری عبدالحفیظ نو دعاواں لبدیاں پئیاں نے دسو کی کمال ہے اے قرآن دیاں برکتاں اج دنیا دے اندر چوک چوک کے لوگ سلام علماء نو کر دے قرآن دیاں برکتاں اوے عزت والے قرآن والے شان والے قرآن والے تسی کہو گے لو جی مولوی دا کی مقام میں تنو وکھاواں مقام عالم دین دا حافظ قرآن دی قدر
دساں سمندری والے ہو مسجد دے اندر تیری نہر بازار والی مسجد چدان ہو گئی ہے تے جماعت دا ٹائم آ گیا تیرے علاقے دا ایم این اے آ گیا ایم پی اے نماز پڑھنے واسطے اللہ توفیق دیتی ہے تو موقع بنیا تیرا وزیر اعظم بھی آ گیا تیرا صدر بھی آ گیا مسجد دے اندر ہن کھڑے نے انتظار اندر حقیقت دا انتظار ہے حافظ جی آن والے نے امام صاحب آن والے اوے وزیر اعظم کھلوتا انتظار اندر کی دے انتظار اندر قاری قرآن دے انتظار اندر حافظ قرآن دے انتظار اندر او پاویں رنگ دا کالا کیوں نہ ہوے پاویں گھر دا ماڑا کیوں نہ ہوے آ گئے نے حافظ صاحب مسجد اندر کھڑے ہو گئے نے مسجد دے حافظ صاحب تے نماز شروع کر دیتی ہے اللہ اکبر اللہ فرماندے نے میرے یا سونے انہوں دس دے میرا حافظ میرا اے مسجد دا جڑا امام ہے اے پہلے جائے گا رکوع اندر وزیر اعظم نوں دس دے انہیں بعد جانا ہے رکوع اندر او پہلے سجدے چ جائے گا اے بعد اندر جائے گا اگر پیڑ کرے گا پاویں وزیر اعظم اسیں دی شکل بدل کے رکھ دیاں گے امام دے تابع چلنا ہے پیچھے چلنا ہے حافظ قرآن دے اللہ اکبر گیا ہے حافظ قرآن سجدے اندر وزیر اعظم پیچھے کھڑا ہے تے جتھے حافظ قرآن دے پہر آئے نے اوتھے وزیر اعظم دا سر رکھیا ہے اللہ پوری دنیا نو میسج پیا دیندا ہے ویکھ کے دسو نا عزت والا کون ہے شان والا کون ہے عالم دین دی عزت قرآن والے دی عزت اکھے جی بچے مدرسے بھیجاں گے انہاں نوں تو مدرسے چ لبدی داڑاں نے کھانا چنگا نہیں ہوندا استاد ماردے نے لو جی مدرسے دے بچیاں دی کڑی قدر ہے او فلاں دا بچہ ویکھو نا او جناب فارچیونر تے جاندا جے سکول پڑھن واسطے اونوں بی ایم ڈبلیو تے لے کے جاندے نے او فلاں جاندا ہے ہیلی کاپٹر تے کالج اندر انہاں دی کڑی گل ہے گلیاں چ بچے پھردے ہوندے نے مدارس دے بچے او تینوں پتہ ہی نہیں انہاں دی قدر دا تینوں پتہ ہی نہیں انہاں دے مقام دا اوے دنیا دے وڈیریاں دے بچے جاندے ہون گے دنیا دیاں قیمتی گڈیاں تے پر حافظ قرآن دا تینوں شان دساں جو قرآن پڑھن والا بچہ کروں نکلدا ہی فارچیونر نہیں بی ایم ڈبلیو نہیں ہیلی کاپٹر نہیں پر اللہ دی رحمت دا فرشتہ اے دے پیراں تھلے پر بچھا دیندا اے آ میرے پراں تے جانا اے ایڈا پروٹوکول وکھا کسے وزیر اعظم دی اولاد دا ایڈا پروٹوکول اوے تیرے بچیاں نوں دعاواں ماپے دیندے نے انہاں بچیاں واسطے دعاواں سمندر دیاں مچھیاں وی کردیاں نہیں عزت والے قرآن والے عزت والے دین والے اللہ اکبر خیرکم من تعلم القرآن وعلمہ بہترین لوگ عظیم لوگ برکت والے لوگ قرآن والے اللہ اکبر پھر محبت دا ترانہ تانوں سناواں ہوسی محشر دا میدانے ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اونچے شان والے قرآن والے اونچے شان والے نظر آسن وچ خزینے کئی چمکد حسن سینے ایمان والے اونچ شان والے قرآن والے اونچ شان والے اللہ کی فرمان گے حافظ قرآن دیاوید دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اونچ شان والے اوے بچیوں مدارس دے طالب علموں گھبرایا نہ کرو لوگ گلاں کردے نے کھانا چنگا نہیں لبدا جی استاد مار دے نے سفر کرنا پیندا پردیس وچ رہنا پیندا ہے مینوں پتہ ہے دل نہیں لگدا گھبرایا نہ کرو اللہ دی قسم ہے تانوں بڑا پروٹوکول لبا گا دنیا تے بھی عزت ملے گی آخرت اندر اے جڑا نکما نکارا تواڈے سامنے بیٹھا جے سائیوال دے اس دے ہاتھ نال میں تعلق رکھنا وا اللہ اکبر پیدل چل کے 10 کلومیٹر تک کوئی سواری نہیں سی ملدی جدوں میں سائیوال جامعہ عزیزیہ چ پڑھن واسطے جاندا سی بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ دے ادارے اندر 10 کلومیٹر تک پیدل چل کے میرے ابو چھڈن جاندے بعد دفعہ ایسا بھی ہویا 2-3 مرتبہ میرے ابو کو کرایا موجود نہیں سی میرے والد صاحب 25 کلومیٹر مینوں شہر چھڈن واسطے گئے تے رستے اندر میرے پیراں چھالے بن گئے تے میں بیٹھ گئے ایک درخت دے تھلے میرے ابو بھی بیٹھ گئے میں رونا شروع کر دیتا میں کہا ابو جی میرے کو نہیں جے پڑھیا جاندا کی کرنا پڑھ کے لوکاں دے بچے بڑے بڑے خرچے لے کے آندے نے تے میرے کول کرایا ہی موجود نہیں ہوندا لوکاں دے بچے کروں چیزاں بنوا کے لے آندے ساڈے کول گھر دا سائیکل بھی کوئی نہیں کہ تسی مینوں چھڈ آؤ مدرسے دے اندر تے میرے ابو رو کے
میرے سر تے ہاتھ رکھ کے کہندے سن پتر نہ گھبرایا کر نہ پریشان اوئے میرے بچیا میں تینوں قرآن پڑھاندا پیاں واں تو سائیکل روئی جانا ہے اللہ تینوں گڈیاں دے چھڈے گا اللہ تینوں عزت دے چھڈے گا اے نکما گڈیاں لئی پھردا ہے پر دعاواں دین والا ابو اج موجود نہیں او محنتاں کرن والا باپ موجود نہیں عزت قرآن والیاں دی جے عزت دین والیاں دی تیرے دکھ دور ہو جان گے بچیا جدوں اللہ تعالی فرمان گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مرجان والے اچے شان والے گل مکائیے گل مینوں تو پائیاں ٹائم دیتا سی 11:15 دا تے ٹائم بہت اتنے ہو گیا اللہ وہ لا لیے 10 منٹ اور کے تھک گئے 4 رہ گئے 4 رمل 6 ہو گئے توجہ ہے بھی اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میں جڑی بات تواڈے سامنے رکھنا چاہنا اللہ فرماتے نے میں بڑا بڑا اجر تیار کیتا ہے مومنین واسطے اللہ اکبر اوندا ہی میں تواڈے سامنے حضرات محترم ذرا خلاصہ بیان پیا کرنا اودے ادارے خیال کریا قرآن والیاں دی کی شان ہے تلاوت قرآن پاک پڑھن دے کتنے فوائد ثمرات لبن گے اللہ اکبر 6 فائدے میں تواڈے سامنے بیان کیتے آؤ 7واں فائدہ ہن تانوں سناواں جڑا بندہ قرآن پاک پڑھدا ہے قرآن پاک دی تلاوت کردا ہے عذاب قبر تو بچا لیا جائے گا عذاب قبر اس بندے تے نہیں جیونا جڑا بندہ قرآن دی تلاوت کرنے والا قرآن پڑھنے والا حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں کوئی بندہ قبر اندر چلا جاندا ہے تے اللہ نہ کرے اللہ سنو محفوظ فرمائے جڑا فرشتہ قبر وچ عذاب لے کے آندا جے او سب تو پہلے سر والے پاسوں عذاب لے کے آندا ہے تے جڑا بندہ دنیا تے قرآن دی تلاوت کرنے والا قرآن پڑھنے والا جڑا بندہ اللہ اکبر اے جڑا قرآن دی تلاوت ہے اس فرشتے نو روک دیندی ہے نہ دے قریب نہ وی اے قرآن پڑھن والا اے دین دے احکامات نو منن والا ہے تے فرشتہ سامنے آندا ہے تے جڑا بندہ اللہ دے راستے صدقہ کرن والا خیرات کرن والا او صدقہ اونوں روک دیندا ہے تے جدوں بندہ فرشتہ پیراں والے پاسوں آندا ہے تے جڑا بندے دا مسجد وچ چل کے آن والا شوق ذوق ہے نمازاں پڑھن والا اے ذوق اونوں روک دیندا ہے نہ اس بندے دے قریب نہ وی یعنی تلاوت قرآن دی برکت نال عذاب قبر تو بچا لیا گیا جے ایک دوسری حدیث اندر آقا فرماندے رہے جدوں کوئی بندہ دفنا دیتا جاندا ہے تے آواز آندی ہے اللہ اکبر فرشتے آ جاندے نے اندے کول ایندے نے من ربو کا ما دینو کا من نبیو کا تیرا رب کون ہے تیرا دین کی ہے تیرا نبی کون ہے تے بندہ کہندا ربی اللہ میرا رب اللہ ہے میرا دین اسلام ہے دین الاسلام نبی محمد صلی اللہ علیہ وسلم میرا دین اسلام ہے تے میرا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں 3 سوالاں دے جواب بندہ دیندا ہے نا تسی سن دے رہندے ہو شیخ عبد شکور صاحب دے کولو پھر ایک چوتھا سوال بھی ہوندا جے قبر اندر میت دے کولو فرشتے کہندے نے اے علم کتھوں حاصل کیتا ہے تینوں پتہ کتھوں لگیا ہے انہاں گلاں دا تے بندہ کہندا میں قرآن پڑھدا رہیا ہاں قرآن پڑھن دی وجہ کر کے مینوں پتہ لگ گیا انہاں گلاں دا میرا ماں قرآن مینوں دسیا ہے میرا مالک کون ہے میرا رہبر کون ہے میرا مدد کی ہے تے آسمان تو آواز آندی ہے چھڈ دیو میرے بندے نو میرا بندہ سچ بولدا پیا ہے نہ پریشان کرو جنت چ لے جاؤ میرے بندے واسطے کہ دے واسطے لباس بھی لے جاؤ اے دے واسطے بستر بھی لے جاؤ تے جنت دی ایک کھڑکی بھی کھول چھڈو میرے بندے نو آرام کر لین دیو اللہ اکبر قرآن پاک دی تلاوت دا 7واں فائدہ قبر وچ تینوں آرام لب جائے گا قرآن پڑھیا کر اور قرآن پاک دی تلاوت دا تینوں 8واں فائدہ تیرے سامنے رکھا اللہ اکبر 8واں فائدہ قرآن پاک دی تلاوت دا او سونیا قرآن پڑھیا کر حضور فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میدان محشر دی اندر جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی ہر بندہ ٹینشن اندر ہوئے گا ہر بندہ غم زدہ ہوئے گا او اللہ دیا بندیاں مولا تو معافی منگیا کر کہنا آپ تیرا بکڑو توبہ استغفار کر او تو ایڈا سخت دن ہونے 50,000 سال دا طویل دن ہونے سورج لوگاں نو تانبے دی طرح تبا رہا کھوڑے لوگ اپنی کیتی
چھتی انہوں پکڑے ہونے نے زبانہ خوشک ہو رہی ہونی پیاس دی وجہ کر کے پگھل رہے ہون گے لوگ اپنے اپنے پسینے چ ڈوب دے پے ہون گے لوگ اج میرے اللہ دے عرش تے سائے دے علاوہ کسی چیز دا کوئی سایہ نہیں اوے سمندری والیو اج میلا ہے رو مولا تو معافیاں مانگ لو اپنے گناہاں دیاں معافیاں مانگ لو کائنات دے رب نو منا لو اللہ توبہ نو بڑا پسند کردا جے معافیاں منگو رب دے کولوں گل بڑی ہے میں تانوں دو جملے سناواں ایک بزرگ بیٹھے میرے سجے پاسے مینوں کہندے سنے جملے ضرور پڑھیا جے اللہ اکبر چلو انہاں دا دل راضی ہو جائے اور دعائیاں جملے نے اور تاخرات گل بن جائے گی شاید اللہ سانو معاف کر چھڈے اللہ غفور رحیم ہے کیا کر اللہ تعالی نو معافیاں دے کلمج پھر اللہ سونیا معافیاں دے کلمج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا گل اے پسند تینوں چنگا یا مندا اخیر تیرا بندہ چنگا یا مندا اخیر تیرا بندہ آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیا گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا کدی رو کے اللہ دی بارگاہ دے اندر جملے کیا کر اللہ نو مناہن واسطے کیا کر تیریاں یتاواں یقین میریاں خطاواں کی مولا تیریاں یتاواں یقین میریاں خطاواں کی دنا دے مقابلے نی شیر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا گن گن اللہ جی ختماں دساں کیڑیاں گن گن اللہ جی ختماں دساں کیڑیاں مچ گیا میرے تو ہنیر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا حضور فرماتے نے میدان معاشر دی ستی اندر جدو ہر بندہ پریشان ہوئے گا تے قرآن پڑھنے والے دا قرآن سفارشی بن جائے گا قرآن کہے گا اللہ میں تیرا کلام میں تیرے بندے دی سفارش پیا کرنا وا اللہ دنیا سو جاندی سی ایک قیام وچ مینوں پڑھیا کردا سی اللہ دنیا تھک کے ڈگ پیندی سی اے بندہ میری تلاوت کردا رہندا سی اللہ جی اینوں تھکاوٹ بھی ہوندی سی محنت مزدوری کرن دے باوجود مینوں ضرور پڑھیا کر دے روٹین نال پڑھیا کردا اللہ میں سفارش کرنے نو معاف کر دے حضور فرماندے نے اللہ قرآن پاک دی سفارش قبول کر کے اس بندے نو معاف کر چھڈن گے قرآن پاک دی تلاوت دا 8واں فائدہ 9واں فائدہ سنو اللہ دیو بندے او سارے جنت دے طرفگار بیٹھے جے او جیڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے او بندہ جنت وچ جائے گا او بندہ جنت دا مہمان بنے گا حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے جیڑا بندہ فرضی نماز پڑھ لین دے بعد اللہ اکبر قرآن پاک کی ایک آیت اللہ لا الہ الا هو الحی القیوم اے سورۃ جناب آیت الکرسی دی تلاوت کردا ہے بشرط ہے کہ بندہ مومن ہونا چاہیے مشرک نہ ہوے توحید والا ہوے جیڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھدا ہے تے بعد اندر آیت الکرسی دی تلاوت کردا ہے زور تو پہلے پہلے موت آ گئی سیدھا جنت ٹر جائے گا تلاوت قرآن دا فائدہ تلاوت زور تو پہلے زور ویلے پڑھی عصر تو پہلے عصر ویلے پڑھی مغرب تو پہلے مغرب ویلے پڑھی عشاء تو پہلے عشاء ویلے پڑھ لئی فجر تو پہلے پہلے موت آ گئی سیدھا جنت دا مہمان بنے گا تلاوت قرآن دا فائدہ ہی سنیا 9واں فائدہ تے 10واں سنو تے اپن گل مکائیے قرآن پاک دی تلاوت دا 10واں فائدہ نبی پاک فرماندے نے جیڑا بندہ اخلاص نیت نال 10 مرتبہ ایک گل سنو نا یار ایتھے دنیا دے اندر اسی بڑی محنت کر کے بڑی مشقت نال بڑیاں قیمتاں لا کے پیسے لا کے کوٹھیاں بنانے ہیں بلڈنگاں بنانے ہیں اللہ اکبر تے جدوں اسی کوٹھی بنانے کئی بندے جڑے نے 2 سال ہو گئے کوٹھیاں جے تک مکمل نہیں ہوئیاں ایک بزرگ مینوں کہن لگے تسی 2 سالاں نوں روئی جاندے ہو میں 20 سال تو لگا ہویا مصری جان نہیں پہ چھڑ دے بڑا سرمایہ لگ گیا اللہ اکبر کوٹھیاں بنان تے لکھاں جناب لگ جاندے کروڑاں لگ جاندے تے جناب کئی سال لگ جاندے ایک میں تینوں فارم
معمولا دسا منٹ 5 لگن گے تے بہترین قسم دا محل تیار ہو جائے گا منٹ 5 لگن گے ایک کوٹھی ایڈی آلہ تیار ہو جائے گی اللہ اکبر تسی کہنا کیڑے جناب علاقے اندر سمندری دے کسی مین ٹاؤن دے اندر نہیں فیصل آباد دی کسی آلہ سوسائٹی دے اندر نہیں لاہور دے کسی قیمتی ٹاؤن اندر نہیں امریکہ اندر بھی نہیں کینیڈا اندر بھی نہیں تسی کہنا پھر فائدہ کوٹھی بنان دا او اللہ دیا بندیا ایک کوٹھی تیری تیار بھی میرے مالک دی جنت چ ہوئے گی تے بڑھان والا بھی میرا رب خود ہوئے گا کوٹھی بنا لو کوٹھی محال بنا لو آقا فرماندے نہیں جڑا بندہ 10 مرتبہ سورہ اخلاص دی تلاوت کردا ہے 5 منٹ نہیں لگن گے میں بہت ہی گل دسی ہے یار 5 منٹ لا لو بندہ سونے انداز نال پڑھے 5 منٹ لگن گے جڑا بندہ 10 مرتبہ پڑھے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد جڑا بندہ 10 مرتبہ سورہ اخلاص دی تلاوت کردا ہے اللہ تعالی دے نام دی جنت وچ ایک کوٹھی بنا دے جے ایک محلے دا تیار ہو جاندہ ہے حضرت عمر گل سن رہے سن تے کہیں نے سونیا اگر کوئی بندہ 20 مرتبہ پڑھ لے تے فرمایا عمر دو کوٹھیاں بن جان گیاں آقا 30 مرتبہ پڑھ لے آقا فرماندے نے 3 کوٹھیاں بن جان گیاں آقا جی پھر میں تے اور کام ہی کوئی نہیں کرنا بس سورہ اخلاص پڑھی جاواں گا کوٹھیاں بنوائی جاواں گا کنیاں آقا فرماندے نے عمر تیرے پڑھن واسطے تو تھک جائیں گا پڑھدا پر اللہ تیریاں کوٹھیاں بناندا نہیں تھکے گا اوے بنا لو محل جنت دے اندر سورہ اخلاص پڑھ کے قرآن پاک دی تلاوت دے 10 فائدے تے 10 مرتبہ سورہ اخلاص پڑھنی جے جنت وچ محل بھی بن جائے گا اللہ اکبر کیڑی جنت اندر لو پھر انہاں جملیاں تے میں گل مکان لگا جے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے تے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھئی جوانی ہوئے گی ہمیشہ رہن والی بھئی جوانی ہوئے گی زکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے کھاندے ون تے سون کھاندے ون تے سون اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری والے لگے اوتھے گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے آخری جملہ پڑھن لگا کہ اللہ دی قسم انج دا پڑھن لگا وا اگلے سال تک تانوں یہ جملہ یاد رہے گا اگلے سال تک انج دا جملہ پڑھن لگا ہن تک تسی بولے نہیں چج نال میں ہن کہنا بھی نہیں پر اس جملے تے تسی آپے بولنا جملہ ایڈا وڈا ہے تہاڈا ذوق دوبالا ہو جانا ہے ایمان جڑے شوق رکھدے نے انہاں دا ذوق ود جانا پیار والا جملہ جے کیسا سما یارو پربہار ہوے گا کیسا سما یارو پربہار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا تے میری دعا ہے میں تواڈے واسطے کرن لگا تسی میرے واسطے کریا جے وچ جنتاں دے تک دے اے سارے ہون گے وچ جنتاں دے تک دے اے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا اللہ نے بڑا بڑا اجر تیار کیتا قرآن والے واسطے